آپس دے اندر لڑائی کرن والے سن تے قرآن آندا ہے محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ فرماندے نے او کائنات دے لوگو اے جڑے صاحب دی جماعت ہے اے جڑے میرے پیغمبر محمد کریم دی جماعت ہے اے اتنی پاک باز جماعت ہے رحماء بینہم انہاں دے دل دے اندر اللہ پاک نے رحمت نو بھر دیتا ہے، آپس دے اندر نرم دل نے، قرآن آندا ہے آپس اندر نرم دل نے، آپس دے اندر رواداری رکھن والے نے، قرآن آندا ہے آپس اندر تعلق رکھن والے نے۔ تو دس میں قرآن دی مننا یا تیری تاریخاں دی مننا؟ کائنات دی ساری تاریخاں نو تولنا ہے تے اللہ دے قرآن تے تولنا ہے۔ فرمایا والمیزان، آیتاں دی صحابہ محبت کرن والے سن۔ آئی اگلی آیت دے اگلے لفظ تے توجہ کریے، اللہ پاک نے فرمایا اشداء علی الکفار، آپس دے اندر نرم دل تے تعلق رکھن والے لیکن غیر واسطے گرم سن، غیر واسطے سخت سن۔ اللہ اکبر کبیرہ۔ امام کائنات جناب محمد ذرا محبت میں درود پڑھو، سارے پڑھو۔ آقا کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اہل بیت دے اندر کون کون شامل ہے؟ بعض لوگ آندے نے نعوذ باللہ اللہ دے پاک پیغمبر دیاں بیویاں اہل بیت اندر شامل نہیں۔ اللہ دی قسم، اللہ دا قرآن آندا ہے یا نساء النبی لستن کاحد من النساء۔ اللہ فرماندے نے اے کائنات دے لوگو اے جڑے مصطفیٰ پیغمبر دیاں بیویاں نے، کائنات دیاں ساریاں عورتاں جمع ہو جان، ایہو جہاں کردار مصطفیٰ دیاں بیویاں جہاں کردار کسے دا نہیں۔ اللہ دے پیغمبر دے بیویاں جہاں کردار، اللہ پاک نے اے قرآن دی آیتاں نازل کر کے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ اللہ پاک نے پیغمبر دیاں بیویاں نو اہل بیت آپ قرار دیتا ہے، میرے پیغمبر دیاں بیویاں اہل بیت نے۔ آقا کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اے جدو آیت اتری ہے، اللہ دے پیغمبر نے فرمایا اے میرے صاحب دی جماعت سیدنا حضرت فاطمہ نو بلاؤ، حضرت علی المرتضیٰ نو بلاؤ، حضرت حسن و حسین نو بلاؤ۔ حضرت حسن و حسین بھی آ گئے، اللہ دے پیغمبر دے داماد سیدنا علی المرتضیٰ بھی آ گئے، سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ بھی آ گئیاں۔ اللہ دے پاک پیغمبر نے ایک چادر پکڑیے، آقا کائنات نے ناچارہ نو چادر دے اندر لے لیا ہے۔ اللہ پاک نے قرآن اندر بیویاں نو اہل بیت کہہ دیتا سی۔ اللہ پاک دے پیغمبر نے بعد اندر اپنے نواسے حسن و حسین نو بلایا ہے، سیدہ فاطمہ نو بلایا ہے۔ اللہ دے پیغمبر نے اپنے داماد سیدنا حضرت علی المرتضیٰ نو بلایا ہے۔ آقا کائنات نے چادر دے اندر لے لیا ہے، فرمایا یا اللہ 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 حاضی آل بیتی، میرے اہل بیت نے، یعنی معلوم ہو گیا اللہ دے قرآن دی آیت تو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد۔ ذرا توجہ میرے رکھو، ذرا دسو اس آیت